تو اس آیات مبارکہ تو پتہ چلیا کہ جڑا اللہ دی راہ وچ اپنی جان قربان کر دے قتل ہو جاوے وہ مردہ نہیں ہوندا بلکہ وہ زندہ ہوندا ہے، کیونکہ اللہ دے قرآن نے دسیا کہ انہوں مردہ گمان ہی نہ کرو، یہ نہیں کہ مردہ کہو، یہ نہیں آکیا، بس اللہ نے یہ فرمایا کہ مردہ گمان ہی نہ کرو، سوچو ہی نہیں کہ وہ مردہ ہے، سوچو ہی نہیں، مردہ گمان ہی نہ کرو بلکہ وہ تو زندہ ہے، تو انہوں نے زندگی دا شعور کوئی نہیں۔ کدھر اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ، فرمایا جڑے اللہ دی راہ وچ قربان ہو جان، قتل ہو جان، مارے جان، انہوں مردہ نہ گمان کرو بلکہ وہ زندہ نے، اور اللہ دے طرفوں انہوں کھاون واسطے رزق بھی عطا کیتا جاتا ہے، رزق بھی عطا کیتا جاتا ہے۔ آؤ اج اس آیات مبارکہ نو لے کے ذرا کربلا دے میدان جانے ہاں۔ امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کول ترجمہ کرا کے ہونے ہاں کہ لجپال دیا دوترے آ اللہ دا قرآن تے کہندے کہ شہید زندہ ہے، انہوں مردہ گمان نہ کرو۔ انسان دا ذہن ہے نا خیال تے آ جاندے کہ مالکا سامنے انہوں مردہ ویکھیے، ان دی روح نکل دی ویکھیے، ان دا جسم دے وچوں روح نکل گئی، جسم مردہ ہو گیا ہے، ان دا کفن بھی، ان دا دفن بھی ہویا، ان دا جنازہ بھی پڑھ کے آئے ہیں، انہوں مٹی چ دفن بھی کر کے آئے ہیں، تے مولا تو کہنے کہ انہوں مردہ نہ کہو، انہوں مردہ نہ کہو۔ تے اس آیات مبارکہ دا ترجمہ لجپال نبی دے دوترے نے کیتا، کیونکہ قرآن تے بہتر وہی جاندا سا نا جنہاں دے گھر نازل ہوندا ہے، قرآن جنہاں دے ویڑے تے نازل ہوندا رہیا، قرآن انہاں تو ود کے کون سمجھ سکدا ہے۔ حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ ایک دن نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم کھجور تناول فرما رہے، تو حضور صلی اللہ علیہ وسلم نے کھجور تناول فرما کے نا تو کھجور دی گٹھلی نہ سٹ دی تھی، تے ایک بچے سن حضرت عبداللہ بن عباس، ایک بچے سن تے وہ گٹھلی نو چک کے تے منہ چ ڈال لیا تے چوسن لگ پئے، چوسن لگ پئے۔ تے جدو ویکھیا نا میرے نبی کریم نے، میرے نبی نے دعا کی یا اللہ اس بچے نو دین دی سمجھ تے دین دا فہم عطا فرما۔ تے علماء فرماندے نے کہ وہ قرآن مجید دا پہلا مفسر بنیا، سنی ہو تے تتلے والی دے رہن والے ہو، جیڑے نبی کریم دے منہ والی کھجور والی چوسی ہوئی کھادی ہوئی گٹلی نو چوس لاوے، اس گٹک نو چوس لاوے، جیڑی کملی والے نے کھجور کھادی ہوئی تے گٹک سٹ دیتی ہوئے، تے جیڑا بندہ جیڑا بچہ اس گٹک نو چوس لاوے او تے کائنات دا سب تو بڑا عالم بن گئے، کائنات تو سب تو بڑا عالم جن حبر الامہ آکھیا جاتا ہے۔ قرآن مجید دی سب تو پہلی تفسیر کرنے والا حضرت عبداللہ بن عباس، ان کا تے اے مقام ہے تے جدو میرا نبی معراج تے گیا نا تے ساریاں بلندیاں کملی والے دے جوڑاں دے تھلے رہ گیا، کملی والے دے جتیاں مبارکاں دے تھلے رہ گیا۔ اس حسین دی عظمت کون دس سکتے جڑا کھیڈدا ہے، کھیڈن نو دل کرے تے محمد دے موڑیاں تے چڑھ جاندا، کملی والے دے موڑیاں تے چڑھ جاندا۔ سونا معراج کرن گیا تے ساریاں بلندیاں سونے دے قدماں دے تھلے ہی رہ گئیاں، سونا اتنے ٹر گیا، پر اس حسین دی عظمت نو کون بیان کر سکتا ہے جڑا بیٹھا ہی محمد دے کندیاں تے ہوئے، بیٹھا ہی محمد دے کندیاں تے ہوئے۔ حضرات زیوکار اللہ دا قرآن کہندا ہے کہ شہید زندہ ہونا ہے، انہوں مردہ گمان نہ کرو۔ انسان دے ذہن تے خیال ہے کہ الہ العالمین مردہ تے آپ ہی ویکھیا ہے، تڑپدا ویکھیا، روح نکلدی ویکھی ہے، جسم نو مردہ ہوندا ویکھیا ہے، ہاتھی غسل کرایا، ہاتھی کفن پہنایا، ہاتھی جنازہ پڑھ کے آیا، دفنا کے آیا۔ مالکا تو کہنا کہ انہوں مردہ گمان ہی نہ کرو بلکہ یہ زندہ ہے۔ آؤ ذرا اس آیات کو لے کے کربلا دے میدان چل دیا، امام علی مقام کو ترجمہ کرا کے کہ لجپال دیا دوترے آ، ذرا اس آیات کا ترجمہ کر کے سنا سانو سمجھا کہ شہید کیویں زندہ ہوندا ہے، شہید کیویں زندہ ہوندا ہے۔